دفاع پہ کر دیں اے ساڑے بزرگان تے ٹاک چلاؤنا نہ آیا جڑے جوان بیٹھے نے گمراہ ہوندے پہ نہ کدی کسی عالم کول گئے نہ پوچھیا لوگ آدھے نے یزید امیر المومنین ہے یزید رحمت اللہ کو یہ دو شہزادیاں دی جانگے تو میں آکھیا کہ یزید رحمت اللہ تے وط لعنت اللہ کھیڑا ہے جاگ دے بیٹھو یار تھوڑا جا بولو گل دا مزہ تا آئے گا تو میں نے گل یاد آویں دی پیر سید نصیر الدین شاہ صاحب دی آپ دے کول بھی ایک بندہ انہیں آکھیا شاہ جی اے یزید تے لعنتاں نہ گھلیاں کرو آپ نے فرمایا وجہ انہاں کیا شاہ جی کل قیامت دا دیاڑا اسی ہو سکتا ہے اللہ آپ چا یزید نو معاف کرے سخیاں دا گھرانہ ہے اے چا معاف کرے سن تے توڑیاں لانتا کیڑے پاسے میں سن اگو بھی سید زادہ شاہ جی نے اپنی زبانے چاکیا سنگیا کیا آکھے ایک باری پھر آکھیا شاہ جی میں عرض کرنا پیا لانتا نہ بھیجیاں کرو کل قیامت علیہ دیاڑے اللہ آپ معاف کر چھوڑ سی تو سانیاں لانتا کیڑے پاسے جلسن آپ نے اپنی زبان فرمایا سنگیا ماڑی گال سن پہلی گل تے اے ہے اللہ ایڈا وڈا گناہ معاف کرنا کوئی نہیں ایڈا وڈا ظلم معاف کرنا کوئی نہیں اللہ غفور الرحیم ہے اگر اللہ کریم ایڈا وڈا گناہ ایڈا وڈا ظلم ایڈا وڈا جرم معاف کر سکتا ہے تے نصیر الدین دیا چار لانتا نہ معاف کر سیا اس کا کتھے ٹور گئے ہو یار بابا جی توجہ ہے آج ضرورت سمر دیئے اپنے گھارے چہلے بیت دا پیار اجاگر کر کہ دا یہ جنہ ہوئے تیرے گھروں بھی یزید دے نعرے لگن اپنی اولاد نو دس حسین کونا نواس رسول کونا جنہ تن من تن قربان کر دیتا ہونا ہو سنو یہ دو چار تمیدی گلنا اللہ نے قرآن نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ میں ایک چھوٹی جی گزارش کر ساں محفل دے کو جداب ہوندے اے ان سجے کھبے تو سا نہیں ویکھنا میں انشاءاللہ موضوع دے مطابق گفتگو کر ساں تو سا سننی ہے تے گل تے ہوئی ہوندی ہے نا جڑی موضوع دے مطابق ہوئے جے تو سا ایدے ویدے رہے تے میرے آن دا مقصد فوت ہو جائے گا تو اڈے سنن دا فوت ہو جائے گا اے ہون تھوڑی توجہ تو سا میرے حال کرنی کوئی آ رہا جا رہا او دی ٹینشن نہ لہو توجہ ہے نا حضرات ذرا آنکھو سبحان اللہ اللہ نے قرآن نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ او لوگ جڑے اللہ دے راہ مارے گئے انہاں نو مردہ نہ انہاں نو مردہ بل احیاء وَلَكِنْ لَا تَشْكُرُونَ بلکہ او زندہ تہاڈا شعور اوتھے تک پہنچ سکدا نہیں تے شہید نو پتہ ہے رب انعام کتنے دیندا ہے آ سن میرے کریم آقا دا فرمان ہے ترمذی شریف دی حدیث پاک پڑھن لگا میرے آقا نے فرمایا لوگو یاد رکھو میرے پیارے صحابہ شہید دے خون دا قطرہ بعد دے اندر زمین تے گردا ہے اللہ سب تو پہلے او دے سارے گناہاں نو معاف فرما تو تے میں رج کے عبادت کر دے ہاں سان یقین کوئی نہیں کہ رب نے معاف کرنا بھی ہے یا کوئی نہیں امید تے ہے غفور الرحیم ہے لیکن یقین کوئی نہیں کہ ایسا صدے پار چاڑ بھی سا لیکن شہید دا مقام سون میرے آقا نے فرمایا خون دا قطرہ زمین تے بعد تے گردا ہے اللہ پہلے سارے گناہاں نو معاف کر چھڑدا پہلا انعام شہید دا تے دوجا انعام کیے میرے آقا نے فرمایا لوگو جس ویلے شہید نو شہادت دی موت ملدی ہے نا تو اللہ کریم اس نو سب تو پہلے او دا ٹھکانہ جنت بھی کھا چھڑے شہید نو رب جنت دو انعام تریجا انعام ہے اساں دعا کر دے ہیں یا اللہ ہر کسی نو قبر دے عذاب تو محفوظ فرما تے میرے آقا دا فرمان سن میرے آقا نے فرمایا قبر آخرت دی منزلہ چو پہلی منزل ہے جڑا اتھو کامیاب ہو گیا آخرت اچ بھی کامیاب ہو گیا تو میرے آقا نے فرمایا کہ جس ویلے شہید قبر اچ ویندا ہے اللہ تعالیٰ انہوں قبر دے عذاب تو محفوظ فرما لے تے چوتھا انعام میرے آقا نے فرمایا لوگوں جس ویلے قیامت دا دن ہوئے گا نا قیامت دا دن ہوئے گا تے حضرت اسرافیل سور مونچ پا کے بیٹھے انہوں نے جی میں پھونکنا آسمان ٹوٹ جانا ستارے ٹوٹ جانے پھر سور پھونکنا لوگ قبرہ چو زندہ ہو کے باہر آنگے ہون باپ پتر نو پہچانے گا نہیں جی اگر پہچان بھی لیا تے ہیلپ نہیں کرے گا ہر بندے نو اپنی پئی ہوئے گی یا رب نفسی یا رب نفسی مولا میری جان مولا میری جان ہر بندہ ڈر رہا ہوئے گا میرے آقا نے فرمایا ہر بندہ گھبرا رہا ہوئے گا لیکن شہید نو چوتھا انعام رب نے اے دیتا اللہ قیامت دی گھبراہٹ تو شہید نو محفوظ رکھے
میرے آقا نے فرمایا اللہ شہید دا نکاح جنتی حوراں دے نال فرمائے گا تے چھواں انعام سن کے تو اپنے آپ بولے گا میرے آقا نے فرمایا جس ویلے قیامت دا دن ہوئے گا نا اللہ شہید نو فرمائے گا او شہید جی مولا فرمایا اپنے خاندان دے 70 بندے لیا جنہ تے جہنم واجب ہو چکی ہے سفارش کرنا تیرا کام ہے جنت عطا کرنا میں رب العالمین کا اے 6 انعام اللہ شہید نو عطا فرمانا اگلی گل بڑی سننے والی جس ویلے شہید نو شہادت ملتی ہے نا تو میرے آقا نے فرمایا شہید نو اتنی تکلیف ہوندی ہے جویں ایک کیڑی چاک مارے نا جتنی وہ دے کٹن دی تکلیف ہے اتنی شہید نو ایک بندہ آکھن لگا مولانا اے تے گل مننے چ نہیں ہوندی میں آکھیا تینوں ویکھاں یا نبی دے فرمان نو ویکھاں توجہ ہے اس آکھیا جی تلوار اونج بندے تے ڈوے تے اتنی تکلیف تے جس ویلے گلا کٹیا جائے اس ویلے تے چوکھی تکلیف ہے اللہ دا قرآن نہ پڑھ لوی اینی تھوڑا جا بولی میں شہید دی گل سمجھاونی ہے جے سمجھ آ جاوے تے بڑی گل ہے حضرت یوسف کون آن اللہ دے پچھلے بولے کائنے میں اللہ دے نبی تے یوسف ہو آن جس تے زلیخہ فریفتہ ہو گئی زلیخہ دیوانی ہو گئی زلیخہ عاشق ہو گئی تے مصر دی عورتہ نے آکھیا جلیے تو تے غلام تے عاشق ہو گئی اس آکھیا کہ دائیں میرے ویڑے آؤ نا میں تو آنا اپنا یوسف تے بھی کھاما اور آدھے اہل علم لوگ میرے نقطے تک پہنچ گئے جتھے میں لے کے وینا چاہنا انہیں آکھیا ٹھیک ہے علامہ صاحب توجہ انہیں آکھیا ٹھیک ہے اسا تیرے گھر کی دائیں آنیاں تھیاڑا رکھیا گیا بابا جی دن مقرر ہو گیا تے جس ویلے بندہ بوئے تے آوے چاہ پانی تے دینا پوندا ہے نا اڑے ساریاں عورتاں آ گئیاں ٹیبل لگ گیا کرسیاں لگ گئیاں زلیخہ نے ساریاں نو ایک سیب دیتا ایک چھری دیتی آکھیا میں یوسف نو بلانیاں تسی اتنا کھاؤ پیو اتنا یوسف باہر آ گیا پردہ چہرے دے ہوتے ہے انہاں آکھیا انج نہیں زلیخہ ذرا پردہ تے چوا ہن بھی نہ بولے تیری مرضی دی بات ہے یار آکھیا ذرا پردہ چھا زلیخہ نے آکھیا یوسف پردہ چھا لوگوں توجہ میرے یاد جویں جناب والا یوسف نے پردہ چکیا عورتاں سیب پیاں کٹ دیاں پتہ نہیں لگا سیب پیا کپیندا یا انگلاں پیاں کپیندیاں او یار توجہ کرو اگر حسن یوسف سامنے ہو حسن یوسف سامنے ہو تو پتہ نہیں چلتا کہ سیب کاٹ رہی ہے یا انگلیاں کاٹ رہی ہیں جس کے سامنے رب کا حسن آ جائے ارے اس کو کیا پتہ چلے گا پتہ چلا حسن یوسف پہ تو انگلی کٹتی ہے رب کے حسن پہ لوگ گردنیں کٹوا دیتے ہیں توجہ ہے اگر یوسف دا حسن ہوئے تے انگلیاں کپی جاون پتہ نہ لگے تے جے رب دا حسن سامنے آ جائے تے پھر شہید آدھا مولا ایک واری بات زندگی دے نہ جڑی چاس تیرے راہ چ مر او چاس کی دائی نہیں آئی ایک او دو فضائل اور بیان کر کے میں ادھر جانا حضرت امام نبہانی رحمت اللہ تعالیٰ علیہ بہت بڑے محدث گزرے اہل علم لوگاں واسطے میری گل ہے انہوں نے ایک کتاب لکھی ہے تے کتاب دا نام ہے جامع کرامات اولیاء کہ نام ہے جامع کدائیں جا کے پڑھیا ہے جڑے ذوق رکھ دے ہو پڑھنا لے او دے وچ انہوں نے ایک واقعہ بیان کیتا کہ ایک اللہ دے نیک بزرگان جنہ دا نام شیخ احمد شربینی رحمت اللہ تعالیٰ علیہ اے مقام رضات فائزان لوگ انہاں کولو دعاواں کراون ہوندے آپ دعاواں کر دے تے جے دے واسطے دعا کر دے اللہ فوراً دعا قبول کر لیندا مستجاب الدعوات انہاں دا ایکو دا ایک قبلہ پتر ہو گیا بیمار بیوی نے پتر چایا آکھیا شیخ احمد شربینی اے تیرا پتر بیمار ہو گیا لوگاں واسطے دعا کرنا ہے پتر واسطے بھی دعا کر شیخ احمد شربینی نے آکھیا واپس لے جا میں اللہ دی رضا تھے راضی میں اللہ دی رضا تھے راضی جس ویلے اتنی گل ہوئی نا تھوڑا جہا ٹائم گزریا تے شیخ احمد شربینی دے پتر دیاں ساساں کدی تیز کدی آہستہ ہن شیخ احمد شربینی دی بیوی گھبرا گئی پھر پتر نو چکیا چوک کے لے آئی آکھیا شیخ احمد شربینی ہن پتر دا آخری دیدار کر لے پتر چند گھڑیاں دا مہمان نہیں ہن بڑے ولی نے مقام رضا تے فائز نے جس ویلے پتر نو اس حالت وچ ویکھیا نا تے قدم لڑ کھڑا گئے تے منہ آسمان نال کر کے آکھیا مولا میرا ہکو پتر ہے
شاید میں نہیں سمجھا سکیا مولا میرا ہکو پتر ہے مہربانی کر اللہ نے حکم فرمایا ارے ملک الموت روح قبض نہ کری ارے حضرت شیخ احمد شربینی نے آکھیا فرشتے نو ارجع الی ربک اپنے رب کی طرف لوٹ جا فإن حکم موت ہی قد نسخ موت کا حکم منسوخ ہو گیا اوے پیلو وال دے غیرت مند نوجوانوں ارے شیخ احمد شربینی نے پتر دی حالت ویکھی قدم لڑ کھڑا گئے قدم ڈگمگا گئے حسین تیری عظمت تو قربان ہو جاوا علی اکبر دیتا قدم لڑ کھڑائے نہیں علی قاسم دیتا قدم ڈگمگائے نہیں اونو محمد دے ٹکڑے کرائے قدم ڈگمگائے نہیں ارے 6 مہینے دا علی اصغر دیتا قدم لڑ کھڑائے نہیں غازی عباس علمدار جے امیر او دا بازو قلم کرایا قدم لڑ کھڑائے نہیں پتہ لگیا جتھے میرے نبی دی امت دے ولی دی مقام رضا دی انتہا ہوتی ہے اتھے حسین دے مقام رضا دی ابتدا ہوتی ہے توجہ ہے جاگ دے بیٹھے ہو تو خدا دی قسم ہے ایڈا سخیاں دا گھرانہ ایڈا سخیاں دا گھرانہ ایک باری میرے پاک امام علی مقام امام حسین آپ دے کول نہ ایک بندہ آ گیا بڑا غریب آ انہیں آ کے سوال کیتا دور بیٹھے اور انہیں ایک کاغذ چایا تو رکا لکھیا ادھو میرے حال توجہ رکا لکھیا عربی دے وچ انہیں آکھیا حسین میں اتنا غریب ہاں میرے گھر ایک دانا بھی نہیں جڑا پسا کے میں روٹی پکوا سکا تے آج تک میں اپنی عزت کسے اگے بیچی نہیں آج تاں پہ گل کردہ خریدار جو لب توجہ ہے انہیں رکا گلیا میری مدد کیتی جائے امام حسین نو جواب دینے تھوڑی تاخیر ہو گئی انہیں ایک اور رکا لکھیا انہیں آکھیا حسین جس ویلے میں واپس بینا نا تے لوگاں پوچھنا حسین دے بوئے تے گیا کی لے کے آیا تے جے میں آکھیا حسین بہوں کچھ دیتا اے جھوٹ ہو سی جے میں آکھیا حسین کچھ نہیں دیتا تے لوگاں مننا کوئی نہیں میرے پاک حسین نے جی میں رکا پڑے نا امتیاز صاحب آپ ہسے کول ایک غلام بیٹھا 10,000 اشرفیاں دی تھیلی چاہی آپ نے فرمایا وہ سامنے جڑا غلام بیٹھا ہے نا فقیر انہوں جا کے دیا تے میرا سلام بھی آکھی انہوں آکھی بہوں کال کی تھی ہون جا لے جا ایمیں سمجھ اسا تینوں دیتا کچھ نہیں تو ساڑھے کولو منگیا کچھ نہیں جڑے دے کے بھی آکھن اسا کچھ نہیں دیتا ایڈا لاجپال گھرانا اور حضرات زی وقار توجہ میرے حال کرنا اے او گھرانا ہے کہ خدا دی قسم ہے جس ویلے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پتر جدو جوان ہوئے نا جدو جنگچ وین لگے حضرت عبداللہ نے ایک دن کھلو کیا کہ بابا میں تے بڑا تینوں عادل سمجھیا پر تیری عدالت تے میں راضی کوئی نہ آپ نے فرمایا وجہ انہیں آکھیا میں جنگ اچ جاواں میں تلوار چلاواں میں 500 حسن تے حسین گھر بون انہاں 1000 حضرت فاروق اعظم نے فرمایا پہلے انہاں دی ماں جی ماں تے لے کے انہاں دے بابے جی بابا تے لے کے آ انہاں دے نانے جی نانا تے لے کے آ آپ نے فرمایا پتہ ہی انہاں دی ماں کونا و امہما فاطمہ الزہرا انہاں دی ماں سیدہ فاطمہ الزہرا ہے و ابوہما علی المرتضی انہاں دا بابا علی المرتضی ہے و جدہما محمد المصطفیٰ انہاں دا نانا محمد مصطفیٰ ہے و جدتہما خدیجۃ الکبریٰ انہاں دی نانی خدیجۃ الکبریٰ ہے اگر 1000 لینے پہلے انہاں دی ماں جی ماں لے کے آ انہاں دے نانے جی نانا لے کے آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت تے پھر میں کیوں نہ آکھاؤں کہ او دے نانے جے آ کسی دا
اج تو تے میں نبی دی آل دے نال محبت دا دعویٰ کرنے لیکن میں تنوں دسنا چاہنا میرا پیر حسین تے ہوئے جنہیں کدی بھی نماز قضا نہیں کیتی ہے لیکن اج مریداں دی ادا نہیں ہو رہی اے کتھوں دا انصاف ہے کتھوں دا عدل ہے اگر حسین نو مننا چاہنا ہے حسین دے کردار تے بھی عمل کرنا تیرے اندر حسین دے کردار دی خوشبو آنی چاہیے یزید دے کردار دی خوشبو نہیں آنی چاہیے میں تنوں ایک واقعہ سنانا چاہنا تنوں پتہ لگ جائے گا کہ لوگوں میرے نبی دی آل نے کتنی قربانیاں دیتیاں نے آج سانو اسلام مل گیا اے سی دے تھلے سانو اسلام مل گیا پکھیاں دے تھلے سانو اسلام مل گیا جناب والا پانی دے تھلے سانو کیا پتہ اسلام دی قدر کیا ہے اگر اسلام دی قدر پوچھنا چاہنا ہے میرے حسین دے کلو پوچھ جنہیں علی اکبر دیتا ہے علی قاسم دیتا ہے انہوں محمد نے ٹکڑے کروائے نے پھر بھی آکھیا ہے مولا حسین اجے بھی حاضر تھوڑی جی سمجھ دے حضرات توجہ ہے 14ویں رات کا چاند پہ چمکدا حضرت اسماعیل رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی نے اے سنیا گل توجہ نہ آپ فرماندے نے میں رات نو اٹھیا میں آکھیا چلو میں بھی حرم شریف جا کے عبادت کر لواں تے جس ویلے میں اٹھیا نا میں حرم شریف دے اندر گیا دوروں کھلو کے میں ویکھیا ایک جوان بیت اللہ دے غلاف نو پکڑ کے رو کے آدا پہ مولا سارے بادشاہ سہیں گئے تو جاگدا پہ تھوڑا جا بولے آئے قبلہ مولا سارے بادشاہ سہیں گئے تو پہ جاگدا ہے مولا میں گناہگارا میری غلطیاں نو معاف کر دے میں خطا کارا اتنے جملے بار بار بولی جاوے تھے روئی جاوے اللہ اکبر کبیرہ جناب اسماعیل رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ منظر میں کھیا آپ بڑے حیران ہوئے کہ لوگوں کتنا خوبصورت نوجوان ہے جڑا جوانی دے اندر رو رو کے اپنے رب نو منا رہے آئے انج منا رہے آئے جویں ایک عاشق اپنے محبوب نو منا دائے جناب والا نوجوان رو کے آدائے اے مولا سارے بادشاہ سو گئے نے لیکن مولا تو جاگ رہے ہیں میں تیرے دربار دے اندر حاضر ہاں مولا میری خطاواں نو معاف کر دینا میرے گناہاں نو معاف کر دے ارے نوجوان رو رہے آئے تائیں تے میاں صاحب نے جملہ لکھے آئے کہ جن دلاں وچ عشق سمایا اتے رونا کم حضرت اسماعیل بیان کر دینے میں اٹھ پہ آوا میں آکھیا جا کے ویکھا تے صحیح کیڑا نوجوان ہے تھوڑی دیر تو بعد نوجوان غش کھا کے زمین تے گریا لوگوں جڑے ویلے میں نیڑے گیا میں کی ویکھیا ہے میں سار نو چکے آئے جویں گود دے اندر رکھے آئے لوگوں میری ٹھا نکل گئی ہے حضرت اسماعیل بیان کر دینے اے کوئی عام نوجوان نہیں میرے نبی دی آل دا شہزادہ امام زین العابدین امام زین العابدین نے جڑے رو رو کے اپنے رب نو منا رہے نے آدھنے مولا میں خطا کارا میں گناہ کارا حضرت اسماعیل دی اکھاں جو آنسو آ گئے نے جویں آنسو زین العابدین دے رخساراں تے گرے نے آپ دی اکھ کھل گئی ہے آپ نے فرمایا کون ہے جنہیں میرے تے میرے رب دے درمیان خلل پا دیتا ہے کون ہے جنہیں میرے تے میرے رب دی ملاقات دے اندر خلل پا دیتا ہے حضرت اسماعیل نے رو کے آکھے آئے اے لجپال اتنا نہ روئے کرو اتنا نہ روئے کرو تساں تے نبی دی آل دے شہزادے ہو امام زین العابدین نے رو کے فرمایا اے اسماعیل میری گل کن کھول کے سن لے اگر نبی دی آل دا شہزادہ کیوں نہ ہوئے اگر رب دا نام فرمان ہوئے انہوں بھی اللہ جہنم دے حوالے کرے گا اگر رنگ دا کالا کیوں نہ ہوئے موٹے موٹے ہوٹھا والا کیوں نہ ہوئے اگر رب دا فرما بردار ہوئے تے رب انہوں بیت اللہ دی چھت تے چڑھ
پڑھ کے اذان دین دا شرف عطا فرما تے پھر میں کیوں نہ آکھاں عظمت آل نبی بھول نہ جانا شہزادہ ہوئے ایڈی پاک ہستی او ایڈے روونتے اسی کیڑے باغ دی مولی ہونا ہو سنو لوگو یزید دا ستم اے صرف کربلا دے میدان اچنا رہا اس ظالم نے ظلم دی انتہا کربلا تو یزید دے دربار تک اے ظلم جاری رہا جس ویلے ساریاں شہادتاں ہو گئی ہیں نا تو شمر ایک کاغذ لے کے آ گیا انہیں آکھیا زین العابدین ایتھے لکھ کے دے کہ میرے بابے حسین نے حاکم وقت نال بغاوت کی تھی سانو دی سزا مل گئی امام زین العابدین نے فرمایا پلیتا پیچھے کر اگر تیرا ہاتھ ایڈا قابل ہوندہ میرا بابا حسین 72 تن شہید نہ کروا بیا فرمایا تو کی سمجھے ایسے ڈر گیا میں علی حیدر قرار دا پوترا جیڑی گل اسی تخت کریے تخت دار تے بھی ہوئی کر دے شمر نے حکم دیتا زین العابدین نو ہاتھ کڑیاں لائیاں پیراں چ بیڑیاں خدا دی قسمیں پیلووال صدیقے دے غیرت مند نوجوانوں اولاد والے بیٹھے ہو میں کوئی واقعہ وکھاؤ طریقے چ کہ پتر ہوئے او دے ہاتھ وچ نیزہ ہوئے تے نیزے دے اوتے باپ دا سر ہوئے واہ زین العابدین تواڈے صبراں تو میں قربان ہو جاواں امام زین العابدین نے ہاتھ وچ نیزہ نپیا کڑیاں بھی ہاتھ وچ پیراں چ بیڑیاں بھی اتے امام حسین دا سر انور تو آپ دی پھپھی سیدہ زینب آپ نے فرمایا زین العابدین چل امام زین العابدین چل دے نہیں پائے سیدہ زینب نے فرمایا بھتیجے زین العابدین کیوں نہیں چلدا عرض کی تھی پھپھی کیویں چلنا تلو ویداں تے بھائیاں دے دھڑ نظر ہوندے اتو ویداں تے باپ دا سر نظر ہوندا آؤ نا میرا ویر امام زین العابدین جدوں آپ نو پھپھی نے حکم دیتا ہے زین العابدین چلدا کیوں نے عرض کیتی ہے پھپھی کیویں چلنا تلو ویداں تے بھائیاں دے دھڑ نظر ہوندے نے اتو ویداں تے باپ دا سر نظر ہوندا ہے لوگو سیدہ زینب نے فرمایا زین العابدین نہ رو اے ساریاں گلاں جا کے میں نانے دے مزار تے گلاں کراں گی جڑے ویلے رات دا ٹائم ہوئے گا تیرا نانا ضرور پوچھے گا زینب آج کلی آئی ہیں ارے سارے کتھے چھوڑ کے آ گئی ہیں اس ویلے میں جواب دے گی نانا عورت دے دو ہی رشتے ہوندے نے ایک سورے تے ایک پیکے نانا سورے بھی تیرے دین تے قربان کر کے آ گئیاں پیکے بھی تیرے دین تے لٹا کے آ گئیاں اوہ گلہ نال تے ہر کوئی لائی پھردا تے لاکے توڑ نبھانیاں اوکھیاں نے اصغر ہتھاں وچ کوہا دینا تے نالے پائی کٹھوڑیاں اوکھیاں نے او میرے پیر
پیلووال صدیق دے غیرت مند نوجوانوں اولاد والے بیٹھے ہو جڑے ویلے قافلہ روانہ ہویا ہے راہ دے وچ رات آ گئی ہے شمر نے حکم دیتا ہے او یزیدیوں رک جاؤ رات دا ٹائم ہے اتھے تھوڑا جی آرام کر لیا جائے جڑے ویلے رات دے ٹائم نو جناب والا یزیدیاں نے آرام کیتا ہے انہاں ظالماں نے ایک ڈاچی نو ذبح کیتا ہے جڑے ویلے ذبح کر کے کھانا تیار کیتا ہے لوگوں کھانے جو بدبو آنی شروع ہو گئی ہے یزیدی بگڑ گئے نے ایک یزیدی دوڑ کے آیا ہے آ کے جناب امام زین العابدین نو چھڑکنا شروع کر دیتا ہے آکھیا جلدی آ شمر بلا رہا ہے امام زین العابدین شمر دے کول گئے نے او شمر آتا ہے زین العابدین اگر تیری ڈاچی بیمار آ سانو دسیا کیوں نہیں ہے زین العابدین نے فرمایا ساڑی تے کوئی ڈاچی بیمار نہیں ہے ظالموں کیڑی ڈاچی ذبح کیتی نے انہاں نے آکھیا جڑی 5ویں نمبر تے ہے لوگوں جڑے ویلے 5ویں نمبر دا نام آیا زین العابدین دی اکھاں چو ہنجواں دا سیلاب آیا ہے آپ نے فرمایا ظالموں تانوں پتہ نہیں ہے ڈاچی کیڑی ڈاچی آ انہاں نے آکھیا کیڑی ڈاچی آ فرمایا اس تے میرا ویر اکبر کربلا دے اندر مدینے پاک چو ٹر کے آیا اوے بھائی بھائیاں دے اوے درد وڈا دے اتے بھائی بھائیاں دیا باپ سرا دے اوے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں فرمایا ظالموں تانوں پتہ نہیں ہے ڈاچی کیڑی ہے اس تے میرا ویر اکبر مدینے چو کربلا دے اندر آیا ہے لوگوں قافلہ کے ٹور پہ آئے ابو الخنو کوفی دے ہاتھ دے وچ نیزہ ہونے جس تے امام حسین دا سر انور ہے او لوگوں ایک یہودی تورات دی تلاوت پہ کردا ہے جڑے ویلے انہیں سر حسین نو ویکھے آئے ارے سر حسین جو سبحان ربی یا لالا سبحان ربی یا لالا دیاں آوازاں پیاں ہوندیاں نے یہودی تلے اترے آئے آکے آدھائے یزیدیوں کوفیوں ایک چھوٹا جہا سوال لے کے آیا ہوں انہیں نے آکھیا کیڑا سوال ہے انہیں آکھیا مہربانی کرو 80,000 درہم لے لو ایک رات واسطے حسین دا سر مینوں دے دیو ایک رات واسطے حسین دا سر مینوں دے دیو لوگوں جدو میرے پاک امام دا سر اس جناب والا یہودی نو دتا گیا ہے انہیں سر نو ٹیبل دے اتے رکھے آئے میرے پاک حسین دے والا چوکنگی کرن لگ پہ آئے لوگوں والا دے وچو کربلا دے ریت ذرات اج پہ نکل دینے جی میں 14ویں رات دے اندر ستارے چمک دے لے پوری رات میرے پاک امام دے سر انور دی زیارت کردہ رہے آئے لوگوں جڑے ویلے فجر دی اذان دا ویلا ہویا میرے پاک امام حسین دے سر چو آواز آئی ہے جڑی شہادت دے وقت آئی ہے سبحان ربی یا لالا سبحان ربی یا لالا لوگوں یہودی بڑا حیران ہو گیا انہیں آکھیا ہے حسین ارے گواہ ہو جا آج تو بعد تورات نہیں چلے گی آج تو بعد انجیل نہیں چلے گی آج تو بعد چلے گا تے تیرے نانے دا قرآن چلے گا لوگوں کلمہ پڑھ کے تلے آ گیا میرے پاک حسین دے سالے کے سر آ گیا ارے یزیدی بڑے حیران ہو گئے نے انہوں نے آکھیا رات نو یہودی آئے ہون مسلمان ہو گیا انہیں آکھیا ظالموں تے اپنی اپنی قسمت دی بات ہے نا تسا کلمہ پڑھ کے حسین دا سر تن تو جدا کر کے آ گئے ہو تے میں کٹے ہو سر نو ویکھ کے کلمہ پڑھ گیا آج لوگوں حسین دا نانا میرے تے راضی ہو گیا ہے وہ پیلووال دے غیرت مند نوجوانوں ایک جملہ ضائع نہ کرنا جڑے ویلے قبر دے اندر جائیں گا 3 سوال ہونگے من ربوں کا تیرا رب کون ہے ماں دینوں کا تیرا دین کیا ہے جڑے ویلے 3 سوال ہوئے گا ماں کنت تقولو فی حق آذر رجل حسین دا نانا بھی قبر دے اندر آ جائے گا ارے پتہ چل گیا ہے ارے قبر دے اندر یزید دے نانے دے بارے چ نہیں پوچھیا جائے گا بلکہ حسین دے نانے دے بارے توجہ میرے آل ہون جناب والا قافلہ اگے روانہ ہویا کوفہ دا میدان کوفے دے بازار آ گئے دھیاں لے بیٹھے ہو لوگوں سیدہ زینب نے خطبہ دیتا ہے
انج لگدا ہے جویں جناب والا علی المرتضی شیر خدا آ گئے نے. ارے قربان جاواں سیدہ زینب نے فرمایا ظالمو میرے ویر نو شہید کرن والے ہو. ہن جناب والا اختلاف ہو گیا. ابن زیاد چاہندا ہے سر حسین میں کول رکھا تے خولی چاہندا ہے سر حسین میں لے جاواں. ارے خولی میرے پاک حسین دا سر نو لے کے گھر ٹر گئے ہو. جڑے ویلے گھر دے اندر پہنچیا ہے پریشان ہو گیا کیونکہ خولی دی بیوی حسین دی نوکر ہے. خولی نے سوچیا میری بیوی نو پتہ چل گیا بڑا کام خراب ہوئے گا. اوے لوگوں ظالم نے کی کام کیتا ہے رات نو میرے حسین دے سر نو تندور دے اندر رکھ کے اتے ڈھکنا دے دیتا ہے. لیکن جڑے ویلے فجر دی اذان دا ویلا ہویا ارے خولی دی بیوی نماز واسطے اٹھیے کی وے دیے. ارے تندور چو نور دیاں شواواں پھیاں نکل دیاں نے دوڑ کے گئی ہے ڈھکنا ہٹایا ہے جویں میرے پاک حسین دے سر انور نو کڈیا ہے. رو کے آدھی ہے خولی اوے ظالمہ تیرا بیڑا غرق ہو جائے. اوے میرے کولو پوچھیا ہے اے سر کتھے رکھے جان دے قابل اے تے او سارے جدے واسطے گود فاطمہ دی ہوندیا جدے واسطے گود میرے پاک نبی دی ہوندیا. ظالمہ تو تے حسین دے سر انور نو اج تندور دے اندر رکھ دیتا ہے. خولی دی بیوی دوڑ کے گئی ہے خولی دے انگوٹھے نو مروڑے آئے خولی جا کے آئے. خولی دی بیوی آدھی ہے ظالمہ اج تو بعد تیرا میرا رشتہ ختم ہو گیا ہے. خولی نے آکھیا کیویں ہویا ہے نہ میں تینوں طلاق دیتی ہے نہ میں مرتد ہویا. اس ویلے خولی دی بیوی جلال دی اندر آئی ہے انہیں آکھیا ظالمہ ارے ایک اور چیز بھی رشتے نو ختم کر دیندا ہے. ارے تو حسین دا غدار ہے میں حسین دی عبدارا. ظالمہ آج تو بعد میرے کولو تیریاں روٹیاں نہیں پکیاں جاندیاں میں تیرا گھر چھوڑ کے جا رہی ہاں. چابیاں خولی دے منہ تے ماریاں. خولی نے پترا نو جگایا ہے پتر دوڑ کے آ گئے اپنی ماں دے قدمہ دے اندر لپٹ گیا کیا اماں سانو چھوڑ کے نہ جا اماں سانو چھوڑ کے نہ جا. خولی دی بیوی نے آکھیا میرے پترا اولاد تے ہمیشہ باپ دا نا چلدا ہے. ہن اس گھر دے اندر رہ کے میرے کولو خولی دیاں روٹیاں نہیں پکدیاں. ارے خولی دی بیوی چلی گئی ہے اگے کتھے گئی ہے تاریخ دی کراس کیتا دمشق دا بازار آ گیا. لوگوں جڑے ویلے دمشق دا بازار آیا امام زین العابدین نے شام دی اذان سنیے تے میرا زین العابدین اتنا روئے نے کسی عاشق نے قلم چاہ کے لکھے آئے کہ ملی شام دی دمشق دا بازار آ گیا. میرے امام زین العابدین بڑے روئے. جس ویلے اذان دا وقت آیا نا فرمایا لوگوں میں کیویں نہ رواں اجو دیاں تھیاں میرے نال قیدی نے جے نا دیاں بانگاں مل دیاں. تھوڑی جی دیر ہوئی ایک بابا آ گیا. توجہ میرے حال 15 منٹ میری اور حاضری. جس ویلے بابا آیا نا میرے پاک حسین دے سر انور نو ویدا رہا. امام زین العابدین نے فرمایا بابا
لوگ تے ساڈے ال ویکھن واسطے تیار نہیں، تو بار بار اس سر نو کیوں ویدا؟ انہیں آکھیا اج میں دمشق دے نال ایک گاؤں ہے اتھوں دے رہن والا، اج میں آڑتی کول پیسے لین آیا، ایتھے اعلان پہ ہوندا کہ کچھ غازی آ رہے نے باغیاں نو قیدی بنا کے، جنہاں نو اے باغی آدے پین محنتے وہ مدینے دا نمازی پہ لگدا ہے۔ لوگوں میں ان کیویں جملے پڑھا، توجہ میرے آل کر، جس ویلے اتنی گل ہوئی نا انہیں آکھیا اللہ بھلاوے نہیں، اس سر نو میں اپنے نبی نو بوسے دینے ہاں ویکھیا، اے حسین دا سارے نا۔ امام زین العابدین نے فرمایا ہاں بابا اے میرے بابے حسین دا سر انور ہے۔ جدوں آپ نے داستان سنائی نا اس بابے نے آکھیا زین العابدین اگر اجازت ہوئے تھے آج 48 درہم میں ملنے انہاں دی میں تلوار لے کے ظالمہ نو فنار نہ کراں۔ امام زین العابدین نے فرمایا بابا تیری اولاد کوئی نہیں؟ آکھیا اولاد واسطے ہی تے آیا۔ فرمایا بابا اج دا محرم تو لے کے دا سفر ہو گئی ہے، اے یتیمی دے بھار بڑے اوکھے ہوندے نہیں، اے یتیمی دے بھار زین العابدین ہی چاہ سکدا ہے۔ نا نا بابا تیری اولاد یتیم ہو جائے گی، کچھ کرنا چاہنا ہے اتنا انہاں ظالماں نو آکھ ساڈی بے بسی دا حوصلہ ہے تے جملے سن کہ سارے یزیدیاں نے اعلان کیتا کوئی بھی نہ باغیاں ال ویکھے نہیں، جہاں باجے بج رہے ڈھول بج رہے، ایک مائی چھت تے چڑھی ہوئی آ جویں انہیں قافلہ ویکھیا نا اپنی چھت تو تلے اتری، کچھ چادراں پانی تے کھجوراں لیاں، سیدہ زینب دے کول آ گئی، آکھیا بی بی اے تھوڑی جیاں چادراں پانی تے کھجوراں تے قبول کرو۔ سیدہ زینب نے فرمایا اماں ایک گل دا جواب تے دے، لوگ ساڈے ال ویکھن واسطے تیار نہیں، سانو کی سمجھ کے ساڈے نال اتنی محبت پئی کردی ہیں؟ انہیں آکھیا بی بی میں ہور تے کچھ یاد نہیں، سیدہ فاطمہ تو زہرا دے ویڑے چ کچھ دیہڑے میں نوکری دیتی ہے، ایک دن میں آکھیا سیدہ میں نو کچھ نصیحت کرو، آپ نے فرمایا اماں زندگی چ کدی قیدی نظر آون نا انہاں نال بھلا کر جاویں، میں تے اج سیدہ دے فرمان دے مطابق اج میں عمل کیتا۔ سیدہ زینب نے فرمایا اماں تیری بڑی مہربانی، دس تیرے واسطے دعا کی کریے، لوگوں جملے ذرا محبت دے نال سماعت کرنا، دس تیرے واسطے کی دعا کریے؟ اس مائی نے آکھیا بی بی جس ویلے سیدہ دے ویڑے چاس اس ویلے ایک چھوٹی جی بچی ہوندی آ جدا نام زینب آ، ایک چھوٹا جہا بچہ ہوندا جدا نام حسین آ، میرے واسطے اتنی دعا کر دے مرن تو پہلے پہلے مولا میں انہاں دی زیارت عطا کر دے وے۔ سیدہ زینب دی ہچکی بچ گئی، آپ نے چہرہ تلے کر کے نکاح بٹھایا، فرمایا اماں تیری دعا قبول ہو گئی ہے، اماں مبارک ہوئی تیری دعا قبول ہو گئی ہے، میں زینب آ نیزے دی نوک تے میرے ویر حسین دا سر انور ہے۔ لوگوں بڑی ظلم دی انتہا، اے زبان نال بیان کرنا سوکھا، ارے یزید دا دربار آ گیا، جس ویلے یزید دا دربار آ گیا بیبیاں ایک سائیڈ تے ہو گئیاں، امام زین العابدین ایک سائیڈ تے، امام حسین دے سر انور نو رکھ دیتا گیا، یزید ٹہلدا آیا، انہیں جناب امام حسین دے لباں تے چھڑی ماری، اس آکھیا این شیوخی کتھے گئیاں تیریاں شیخیاں؟ آج بدر دے میرے لوگ جوندے ہوندے نا انہوں نے میں دسا آج میں بدر دی جنگ دا بدلہ لے لیا۔ محدثین نے لکھیا اس جملے تے یزید دائرہ اسلام چو خارج ہو گیا، انہیں آکھیا میں بدر دا بدلہ لے لیا۔ جس ویلے حسین دے لباں تے چھڑی ماری اس ویلے ایک صحابی رسول اتھے موجود ہن، انہاں آکھیا ظالم انہاں لباں تے چھڑی نہ مار، انہاں لباں تے چھڑی نہ مار، انہاں لباں تے میں اپنے نبی نو بوسے دینے ویکھیا۔ یزید نے آکھیا اگر تو صحابی رسول نہ ہویا تیرا سر تن تو جدا کر دیواں۔ انہیں آکھیا ظالم صحابی رسول دا اتنا خیال ہے تے نواز رسول دا کوئی خیال نہیں، تساں پیچھے ذکر سنیا ہے اس بابے دا جدا نا سامورہ بن جندبہ اپنے علاقے چ گیا، اس چادر ہلا دیتی، اس آکھیا لوگوں غضب ہو گیا، تاجروں تجارت چھوڑ دیو، زمینداروں آج زمیندارہ چھوڑ دیو۔ لوگ آکھیا بابا خیر تے ہے، اس آکھیا خیر نہیں، آج نبی دی نواسی قیدن بن کے یزید دے دربار چھا گئی۔ ارے لوگوں نو جدوں پتہ لگیا، یزید نو بھی پتہ لگیا حالات خراب ہو رہے، امام زین العابدین دے کول گیا، جا کے ہاتھ اگے کیتا، امام زین العابدین نے فرمایا پلیتا ہاتھ پیچھے کر، آکھیا زین العابدین میں تواڈیاں ساریاں شرطاں منظور نے۔ آپ نے فرمایا میری پہلی شرط یہ ہے کہ حسین دے قاتل میرے بابے دے قاتل میرے حوالے کر، دوجی شرط یہ ہے ساڈا سامان واپس کر، تریجی شرط یہ ہے کہ زین العابدین بڑے دن ہو گئے نے جمعے دا خطبہ نہیں دیتا، کل جمعہ ہے تے جمعے دا خطبہ زین العابدین دے گا۔ لوگوں میرے کول وقت نہیں میں خطبہ پورا پڑھا، جس ویلے اتنی گل ہوئی جمعے دا ٹائم آ گیا،
یزید نے ایک دستار ایک لباس بھیجیا کہ خطیب دا لباس سونا ہونا چاہیے. امام زین العابدین نے فرمایا پیچھے ہٹ، میں علی حیدر قرار دا پوترا، میں مسئلے نو جاندا، میرے جسم تے شہید دا خون ہے تے شہید دا خون پاک ہوندا ہے. میں انہاں کپڑے اچ خطبہ دیواں گا. جس ویلے امام زین العابدین مسجد وچ آئے، لوگوں مسجد کھچا کھچ بھری ہوئی ہے. ایک یزیدی خطیب یزید دی شان پہ بیان کرے. امام زین العابدین نے وہ ہاتھ ناپ کے آکھیا، اے ظالمہ انت بیسل خطیب، تو کتنا برا خطیب ہے. کربلا دا چشمدید گواہ میں ہاں یا تو ہے. جس ویلے امام زین العابدین ممبر تے کھلوتے، پیلو والد غیرت مند نوجوانوں جملے سماعت کرنا. آپ نے فرمایا لوگو زین العابدین نو علی اصغر دی شہادت دا اتنا دکھ نہیں، علی اکبر دی شہادت دا ایڈا دکھ نہیں جیڈا دکھ اپنی پھپھی زینب دی قید دا ہے. لوگو میری پھپھی زینب نو قید وچ رکھیا گیا، عورت زاد نو قید وچ رکھیا گیا. لوگ ٹکرا مار کے رون لگ پے. یزید نے ویکھیا حالات خراب ہو رہے، انہیں فوراً آکھیا اذن یا مؤذن، مؤذن جلدی کر اذان پڑھ. ارے مؤذن نے اذان دینا شروع کر دیتی، اللہ اکبر اللہ اکبر. جس ویلے اس لفظ سے علامہ صاحب آیا نا، اشہد ان محمد رسول اللہ، امام زین العابدین نے فرمایا اے مؤذن تنو اسی نا دا واسطے ہی ایک واری روک جا. اے مؤذن اسی نا دا واسطے ہی ایک واری روک جا. مؤذن چپ ہو گیا. امام زین العابدین نے یزید دا ہاتھ نپ کے آکھیا، یا یزید او محمد جدی او جدوں کا، محمد میرا نانا ہے یا تیرا نانا ہے؟ میرے نانے دا نا آج بھی بلند ہے، میرے نانے دا نا آج بھی بلند ہے. لوگوں داستان ختم نہیں ہوئی. یزید نے ان پتہ کی کام کیتا. آخری جملے توجہ میرے آل. یزید نے نعمان بن بشیر انہوں نے حکم دیتا، ایک قافلہ مدینہ پہنچا. تو ان پتہ ہے نعمان بن بشیر کوفے دا گورنر آ، جنہیں اہل بیت پیچھے گورنری نو ٹھکیا بھی نہیں، پرے سٹ دیتی. فرمایا اس گورنری دی لوڑ نہیں جے دے گورنری دے وچ حسین دا قتل ہوئے، انہیں گورنری چھوڑ دیتی. آج یزید نے آکھیا نعمان بن بشیر تیرا اہل بیت نال چوکھا پیار ہے، تو انہاں مدینے چھوڑ کے آ. جس ویلے لوگوں مدینے چ پہنچے نا، امام زین العابدین جس ویلے اپنے نانے دے روزے تے حاضر ہوئے تے لپٹ کے آکھیا نانا ہن تے راضی ہو جا، ہن تے راضی ہو جا، اساں تن من دھن قربان کر کے آ گئے ہاں. لوگوں جس ویلے گھر پہنچے نا، حضرت ام سلمہ انہیں جس ویلے سیدہ زینب نو ویکھیا تے ہچکی بج گئی. فرمایا زینب اصغر کتھے ہے، زینب علی اکبر کتھے ہے؟ سیدہ زینب نے رو کے آکھیا نانی آج میں سورے بھی لٹا آئیاں، پیکے بھی لٹا آئیاں. حضرات ذی وقار سیدہ ام کلثوم سیدہ زینب دی ہمشیرہ انہوں نے آکھیا زینب نعمان بن بشیر نے ساڑی بڑی مدد کیتی ہے، انہوں آخری انعام تے ملنا ہی ہے، دنیا دا انعام بھی دینا چاہیے ہے. تو سیدہ زینب نے فرمایا ام کلثوم ساڑے کول کیڑی چیز رہ گئی جڑی انعام دے بھی ہے؟ تو حضرت ام کلثوم نے فرمایا زینب اور تے کوئی نہیں، تو بھی کانچو زیور لا، میں بھی کانچو زیور لینیاں. دوہاں نے زیور لا کے جس ویلے نعمان بن بشیر نو دیتے نا تے نعمان بن بشیر دی ہچکی بج گئی. رو کے آدھا ہے کہ بی بی تسی پاک سیدہ ہو، میں لالچ واسطے تے نہیں کیتا، میں تو اڈی شفاعت دا انعام کافی ہے، بس قیامت علیہ دھاڑے میرے واسطے شفاعت کر دینا. تے لوگوں میرے پاک حسین دا یہی پیغام ہے کہ کدی بھی یزیدی نہ بنو، یزیدی کردار تو اڈے بچوں نظر نہیں ہونا چاہیے. آج حسین دے سچے غلام بن جاؤ. میں باواں نہیں کھلیاں کراؤنیاں، دل وچ اج نیت کر لو جڑے شرابی ہو اج تو بعد شراب چھڈ دیو، جڑے زانی ہو زنا چھوڑ دیو، جڑے جواری ہو جوا چھوڑ دیو. لوگوں مسجد نبی دے اندر 3 دن اذاناں تے نمازاں بند رہیاں. سعید ابن مسیب بیان کردے نے مینوں نبی دے روزے چو اذان دی آواز آندی آ. اس ظالم نے کھچر بدے گھوڑے بدے. آج لوگ آدھے یزید دا دفاع نہ کریے تو صحابہ کا دفاع ممکن نہیں. اور ظالموں صحابہ کتھے تے یزید کتھے ہے؟ کہ یزید دا پتر ہی آ جڑا بعد ہی تخت نشین ہویا. اس آکھیا میں تخت تے تھکدا بھی نہ، 15 دن کمرے چ بند رہیا. 15ویں دن جناب والا لاش باہر آئی تے مر گیا. اس آکھیا میں اس تخت تے نہیں بانا جس تخت تے بہ کے نبی دی آل دا خون ہویا ہوئے. حضرات ذی وقار آج اپنی اولاداں نوں 3 چیزاں دی محبت سکھاؤ، حب نبیکم و حب آل بیتہ و قراءۃ القرآن. نبی دی محبت، نبی دی آل دی محبت اور قرآن پڑھنا سکھاؤ. آخر تے